نی شہیداں، آہ کچھ سنیا؟ کی ہویا آپا؟ خیر تے ہے نا؟ اپنا محمد ذات نہیں، اوہ شہروں بوہتی ویاہ کے لے آیا۔ ہائے، محمد ذات نے ایہہ کی کیتا؟ جو وی کیتا سو چنگا نہیں کیتا۔ تے ہور کی، ایس عمرے ماں پیو دے سر وچ سواہ پا چھڈی اے۔ ہاں۔ سلام علیکم۔ کی حال آ؟ آ شام نوں روٹی لے جاویں آ کے۔ آہو۔ نی گل سن نی کڑیو، وی دیکھنا وی جوان جہان منڈا آ، تے جے بوہتی ویاہ کے لے آیا تاں ہن کی ہو سکدا آ؟ آ دیکھ نا، ایدھر آ بلقیس، میری گل سن۔ ہاں جی۔ وی کہندے آ وی شہر دیاں کڑیاں بڑیاں فیشن ایبل ہوندیاں آ۔ اچھا۔ ہاں، چلو آؤ ووہٹی ویکھ کے آئیے۔ چلو۔ ماں جی، میں وی تہاڈے نال ووہٹی ویکھن چلاں؟ آ چل دھیے، توں وی چل۔ چل نی آ شہیداں، توں وی چل میرے نال آ۔ اڑیے، میں تے ہانڈی رکھی اے، تے تسی جاؤ، تے میں وی آنی آں تہاڈے کول۔ تے ہر ویلے ہانڈیاں ای پکاندی رہندی اے۔ ہاں جی۔ اپنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام کہنی ایں بھین۔ وعلیکم سلام کہنی آں میں بھین۔ ہاں، کس طرح آئیاں او تسی؟ آ ویکھ نا وی میرا تاں کلیجہ گھؤں مؤں گھؤں مؤں کرن ڈیا سی۔ میں کہیا میں اپنی بھین نال منہ ویکھ آواں۔ آ کی حال آ تیرا؟ ہاں، میں سب سمجھنی آں وی تسی اکٹھیاں ہو کے میرے سر چ سواہ پاؤن آئیاں۔ نہیں نہیں ماسی، اسی تے ووہٹی ویکھن آئے آں۔ آ ویکھیں نا وی لوکاں دے منڈے مرضی نال ویاہ نہیں کردے۔ جے تیرے منڈے نے مرضی نال ویاہ کر لیا تاں کی ہویا؟ نہ اوہنے ویاہ ای کیتا، کوئی بمب دا گولا تاں نہیں مار دتا۔ ایہہ سمجھ کہ بمب دا گولا ای ماریا آ، دُر پھٹے منہ تیرا۔ تیری جیبھ کڈی لمبی ہو گئی اے۔ نہ نہ ماسی، توں غصہ نہ کر، ایہنوں کی پتہ ہووے ایس ویلے ماں دے دل تے کی بیت رہی اے۔ ہائے ہائے، خبرے کیہڑے خاندان دی۔ ایہناں لوکاں نے وی دیکھو، کڑی دین دی کیتی اے، جیویں ماپے مر گئے سن۔ نہ ماسی، ویسے اک گل اے، ایہدے نالوں تے ساڈے پنڈ تھاں چنگے نیں۔ لکھ واری وی دھی بھین دے سوہریاں نوں پرکھ کے سینے ٹھنڈ نہیں او پیندی۔ ایہہ تے واقعی بڑی بری گل اے ماسی۔ نہ کڑیے، میرے پت نوں ساک دی کوئی تھوڑ سی؟ دور کیوں جاویں؟ میری بھین شہیداں نی، اوہدی جیہڑی دھی اے، پوریاں 12 جماعتاں پاس آ، تے جہیز اینا کہ گھر بھر جاوے۔ مگر قسمت سڑیا حیات نہ منیا۔ ایس کلموئی نے میرا کڑیاں ورگا منڈا کنج وو لیا آ۔ داج اکا ای نہیں لیائی ماسی؟ داج لیائی ہوندی تے میں کھٹ نہ وچھاؤندی، کریمے نوں بھیج کے سارے پنڈ نوں نہ سدا دیندی۔ نہ نہ ماسی، انج نہ کر۔ آخر شہر دی ووہٹی اے، کجھ نہ کجھ تے ضرور لیائی ہوئے گی۔ سر اپنی ماں دا۔ اوہ پتر جیہڑے میرے کلمے پڑھدا سی، خبرے اوہنے کس طرح اپنے قبضے چ کر لیا ٹونے ہارنی نے۔ ایہہ بھا مراج دین، میں کہیا گل تے سنو۔ اے سائیں جی، دودھ پیا کرو، نہ کرو پیالہ، شاباش۔ اے جاناں شاناں بناؤ، بسم اللہ، ہور لو، ہور لو، شاباش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں کہیا تسی تے عید دا چن ای ہو گئے او۔ بیٹھو۔ بس اللہ دا بڑا کرم اے۔ میں کہیا، ایہہ میں سنیا اے اپنا حیات محمد شہروں کڑی ویاہ لیا۔ او کی کریے، اج کل دے منڈے کردے ای ایہو ای نیں۔ او بھائیا، عجیب ای زمانہ آ گیا اے۔ دیکھو نا، اج کل دے منڈے کڑیاں ماپیاں دی تے سندے ای نہیں بالکل، اپنی مرضی کردے نیں۔ تے بھائیا ہن کریے کی؟ دیکھو نا، چپ ای وٹنی پیندی اے۔ اچھا، آیا کدھر اے؟ ایسے کم ای آیا ساں، کوئی 5 کلو مٹھیائی دے دیو تاکہ پنڈ چ ونڈ تاں دئیے۔ اچھا، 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 بالکل، بالکل۔ ایہہ میں کہیا بھا سردار، ایہہ بھا مراج دین نوں ایہہ 5 کلو لڈو پا دیو۔ ہاں جی۔ آ کاکی، آ کیہڑے شہر دی رہن والی آ توں؟ منہ تے تاں کر، اسی وی تے ویکھیے شہر دی ووہٹی۔ رہن دے نی، اسی کیہڑا سہیڑ کے لیائے آں۔ ساریاں گلاں چھڈو نی، تسی جا کے ڈھولکی لیاؤ، بھابی دے شگن تے پورے کر لئیے۔ توبہ، توبہ، توبہ۔ ایہدے سر تے وی ستاں جھوٹیاں دی سواہ پا دتی ایہناں نے۔ اک دل کردا گڈی تھلے آ جائے۔ کی گل اے یار پتر، خیر تے ہے؟ ابا جی، میں اماں جی دے رویے توں بڑا پریشان ہاں۔ میری ووہٹی کی سوچدی ہووے گی؟ اوہنوں دکھ نہیں ہیگا تیرے اس کم دا؟ اوہدیاں وی کجھ سدھراں نیں پتر۔ خیر، توں پریشان نہ ہو، ہولی ہولی سب ٹھیک ہو جائے گا۔ بس ابا جی، ہن تسیں سنبھالنا اے سب کجھ۔ پتر، میں ہی سنبھالنا اور 40 سالاں توں میں سنبھال رہیا اس کم نوں۔ کی گل اے؟ ایہہ پتر صاحب پیو نوں میریاں شکایتاں لا رہے نیں؟ نہیں، نہیں ماں جی، میں تے کن کھول کے میری گل سن لے۔ اگر توں ایہہ کر سکنا ایں نا، ایہہ جیہڑی ضد توں کیتی اے، تے میں وی کر سکنی آں۔ میں وی ضد دی بڑی پکی آں۔ آئی سمجھ؟ میں تیرا ویاہ کراں گی واجے گاجے نال۔ ماں جی، جے میں ویاہ کر ہی بیٹھا تے تسیں مینوں معاف کر دیو۔ منہ بند رکھ اپنا۔ او تینوں تے لگی اے شہر دی ہوا، تینوں تے ماں باپ دی عزت دا کوئی خیال ہی نہیں۔ تے میں برادری چ اپنا نک نہیں کٹاؤنا۔ او کوئی نک نہیں کٹیا جاندا ساڈا برادری چ۔ کوئی ضروری نہیں کہ ویاہ کرنا ہووے تے پہلوں برادری کولوں پچھو۔ اچھا، ضروری نہیں، پر ساڈی وی کوئی عزت اے۔ میں تے ایہہ کر کے رہواں گی۔ ماں جی، میں جو کرنا سی کر لیا۔ اچھا، رن مریدا، ہن ساڈے اگے منہ وی کھولیں گا؟ شاباش، لے، رکھ دے بیٹا ایتھے۔ آ دیکھیا ای؟ آ لے بیٹا توں ایہہ پھڑ۔ تے آنڈھ گوانڈھ چ ونڈ دے جا کے۔ جا۔ حیات دی ماں، جوان اولاد اے، جو ایہہ کم کر ہی بیٹھا اے، تے ہن اسیں کی کر سکنے آں؟ بہت کجھ کر سکنے آں۔ میں تہانوں سب نوں کر کے دکھاواں گی۔ میرا فیصلہ وی اٹل اے۔ ایسا چکر چلاواں گی، ایسا چکر چلاواں گی کہ ساری حیاتی یاد کرے گی۔ نی شہیدا، نی ہر ویلے گھر دے کم دا ہی خیال رکھدی آ، محلے دا وی خیال رکھیا کر۔ نی ایدھر آ، تینوں اک نویں نویں خبر سناواں۔ ایدھر آ کے بہہ، نی آ جا، نی توں وی ایدھر آ جا بلقیس۔ ہاں، نی ویکھیا کیویں تپن ڈئی سی؟ آہو، پا حیات دی اپنی مرضی نال ہی اگلیاں نے ساک دتا اے نا، نسا کے تے نہیں نا لیا اے۔ ویسے ماسی، ایہنے زندگی چ پہلی واری صحیح گل کیتی او۔ ویسے گل تیری 16 آنے ٹھیک ای۔ ویسے ویکھیا سی، ماسی اپنے منڈے دا تے رتی جنا وی قصور نہیں سی کڈھدی، تے اگلیاں دی کڑی دے وچ کیڑے پائی جاندی سی۔ نی گل سن نی بلقیس، آ تسیں دونوں جانیاں بڑا اپنا محمد جہاد دی ماں دا ساتھ دین ڈئیاں سی، نہ خیر سی؟ ماسی، ستے ہی خیراں نیں۔ اوہ تے میں ایویں اوہنوں نا، اوہدے اندر دا زہر کڈھن ڈئی سی، ایویں اتوں اتوں۔ ویسے اک گل جے، ماسی نے اس شہری نمانی ووہٹی نوں نا وسن نہیں جے دینا۔ نی کڑیو چھڈو، سانوں کی آ وی جیہنے کھادیاں گاجراں تے ڈھڈ اوہدے پیڑ۔ ماں، نھیرا پیا ہوندا اے، چلیے ہن گھر۔ آہو بچہ، لے فیر شہیدا گل سن، اوہ اپنی جوہری دے گھر جا کے وی خبر دسنی آ میں۔ حیات، تیری بے بے نے جو سلوک میرے نال کیتا اے، اوہ بہت اے۔ میں بیوقوف نہیں، چار جماعتاں پڑھی آں۔ بس، تسیں مینوں میرے گھر چھڈ آؤ۔ ویکھ آسیہ، ہولی ہولی سب ٹھیک ہو جاوے گا۔ پر تہاڈی ماں ٹھیک نہیں ہون دے گی۔ ویکھ نا، میری ماں وی اپنی جگہ ٹھیک اے۔ میں اوہدی اجازت توں بغیر تیرے نال ویاہ کیتا۔ میں اپنی ماں دا کلا کلا پتر ہاں۔ آخر اوہدیاں وی کجھ سدھراں نیں۔ ماں دا غصہ ہولی ہولی لتھے گا۔ حیات، تہانوں یقین اے کہ سب ٹھیک ہو جاوے گا؟ ہاں، میں آکھیا نا، سب ٹھیک ہو جاوے گا۔ بس توں اپنے آپ نوں اس گھر دے وچ ایڈجسٹ کر لے۔ میں پوری کوشش کراں گی۔ ایتھے صوفے ہونے چاہیدے نیں۔ میں سارے گھر دی ڈیکوریشن کر دیاں گی۔ کمرہ سجان دا اینا شوق سی تے ماپیاں نوں کہنا سی کہ نال داج دہیج دیندے، پر اینا جگرا کتھوں؟ ماں جی، تسیں مینوں ہر گل تے طعنہ دیندے او۔ میرے ماپے اینے وی غریب نئیں۔ اوہ تے حیات نے داج توں منع کیتا سی۔ کہندے نیں میں داج دے خلاف ہاں۔ میں سب سمجھنی آں۔ ساڈا کی اے؟ اپنے پیریں آپ کہاڑا ماریا سو۔ خیر، کی گل، بڑے چپ چپ کھلوتے آ؟ ابا جی، ماں جی نوں کجھ سمجھاؤ۔ اوئے دھیے، اوہدی گل دا برا نہ منایا کر، اوہنوں تاں بولن دی عادت ہیگی اے۔ بس توں ایدھروں سنیا، ایدھروں کڈھ دتا۔ ماں جی دیاں گلاں میرا دل چھیڑدیاں نیں۔ مینوں سب پتہ اے دھیے، بس توں صبر کر۔ تسی ٹھیک آکھدے او ابا جی، تسی بیٹھو، میں ہنے چاہ لیائی۔ ذرا فٹافٹ ای لے کے آئیں فیر۔ ہاں بھئی، او جے بھئی پریشان ہویا ایں یار، تاں سب کجھ ٹھیک ہو جائے گا پتر۔ لیاؤ ماں جی، میں بنا دیاں۔ رہن دے، رہن دے۔ مینوں ہجے کم کرنا آؤندا تے میرے ہتھاں چ بڑی برکت آ۔ ماں جی، ہن تسی سارے کم چھڈ دیو، میں اس گھر نوں سنبھال لاں گی۔ بس تسی منجی تے بیٹھ کے حکم کردے جاؤ۔ بلے نی بلے، اخے اگ لین آئی تے گھر دی مالک بن بیٹھی۔ ماں جی، میرا ایہہ مطلب تاں نہیں سی۔ تیرے مطلب جیہڑے نیں میں سارے سمجھنی آں۔ ایہہ جیہڑیاں شہر دیاں کڑیاں ہوندیاں نیں، بڑی چاتر ہوندیاں نیں۔ اوئے او حیات دی ماں، ہر گل نوں پٹھے پاسے لے جانی۔ خورے تینوں کی عادت اے؟ اوہ تاں وچاری تیرا ہتھ ونڈانا چاہندی۔ ہتھ ونڈاؤنا چاہندی، ہتھ کٹنا چاہندی آ۔ تینوں سمجھانا بڑا ای اوکھا اے۔ ابا جی، تسی میرے واسطے نہ بولو، سب ٹھیک ہو جاوے گا۔ ماں جی دا بلڈ پریشر ہائی اے۔ ویکھیا ای، ویکھیا ای مینوں کس طرح انگریزی چ گالاں کڈھن ڈئی آ، نکرمی۔ آ گئے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماں جی۔ جی۔ ماسی جی نے بلایا۔ ماسی جی؟ کیہڑی ماسی جی؟ اوہ ماسی برکت اے۔ اچھا، اچھا، ماسی برکت اے۔ کم پے گیا ہونا کوئی، ہیں؟ اچھا، توں چل تے میں آؤنی آں۔ اچھا، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ او یار، تہاڈی ناراضگی وی اپنی جگہ ٹھیک اے، پر میں مجبور ساں۔ تیریاں مجبوریاں اسی جاننے آں حیات محمدا، توں تے اپنا فائدہ ای سوچیا سی نا کہ یار بیلی کتے کجھ کھا وی نہ لین۔ یار، تہاڈے کولوں کی لکیا اے؟ جدوں مرضی کھا پی لوو۔ بس بس، سانوں شہریاں دے ول فریب نہ دے۔ اسی پینڈو ضرور آں، پر دماغ ساڈا شہریاں نالوں بہتا تیز ہوندا اے۔ اوئے ہوندا اے یار، پر ہن دسو کہ میری سزا کی اے؟ تسی لوک کنج راضی ہووو؟ سدھی جنی گل اے بھائی، اسی کھانی آ تیرے کول دعوت۔ بولدے نہیں یار؟ بالکل صحیح اے، بالکل صحیح۔ تے اوہ وی شہر والی بھرجائی دے ہتھوں۔ ہاں جی۔ ایہہ گل اے تے فیر کل ای رات دی روٹی میرے ول۔ پکی گل کریں، متاں فیر چکر دے جاویں۔ حیات محمد، جو وی اے، پر توں یاراں والا کم نہیں کیتا۔ لو بھئی، مینوں تے دیو اجازت، میں چھیتی گھر اپڑاں تے کل ای رات دی روٹی میں تہاڈا جیہڑا نا انتظار کراں گا۔ حیات جی، ایہہ تہاڈے واسطے چوہدری صاحب نے دودھ بھیجیا اے۔ اجے جانا نہیں، سارے دوست دودھ پی کے فیر جانا۔ او بسم اللہ، بسم اللہ۔ حیات دی ماں۔ برکتے ول خیر نال گئی سی؟ آہو، اک کم سی۔ اوہ کیہڑا کم سی تینوں اوہدے نال؟ تہانوں بڈھیاں دے کماں دا کی؟ آرام نال کھانا کھاؤ، چلو۔ شاباش بھئی۔ مینوں کوئی تیرے ارادے ویسے چنگے نہیں لگدے۔ میرے ارادے چنگے ای نیں۔ میں حیات واسطے نال دے پنڈ توں ساک لیا اے تے بڑے کھاندے پیندے لوک نیں، دھی نوں بڑا کجھ دین گے۔ اوئے، کوئی عقل نوں ہتھ مار، ایہہ ووہٹی تے ظلم نہیں؟ جیہڑا ظلم اوہنے ساڈے نال کیتا اے، ساڈیاں سدھراں دل چ نہیں رہ گئیاں؟ اوئے، اپنیاں سدھراں پوریاں کرن لئی کسے دا گھر اجاڑ دینا کتھوں دا انصاف اے؟ میں ماں واں، میں سب سمجھنی آں۔ جے توں ماں بن کے سوچیں نا تے ہور چاہیدا کی؟ جدوں ووہٹی گہنیاں گتیاں نال بھری آوے گی نا تے سب سمجھ آ جاوے گی تہانوں۔ نالے اوہ 10 کلے وی دین ڈئے نیں پتر نوں۔ کجھ کجھ مینوں ہن سمجھ آن لگ پئی اے۔ اچھا۔ لیکن حیات دی ماں، اس کم دی اخیر چنگی نہیں۔ ہیں؟ آسیہ دے ہوندیاں دوجی ووہٹی؟ نہیں ماں جی نہیں، ایہہ ٹھیک نہیں جے ہیگا۔ اوہو، ایہہ توں مرد ایں، چار چار شادیاں کر سکنا ایں، دوواں نوں رکھ۔ مینوں کیہڑے امتحان وچ پا تا جے ماں جی؟ میں ہن کی کراں؟ ایدھر آ، گل سن۔ آسیہ، تیرا دل ایتھے لگا اے کہ نہیں؟ شہر تے پنڈ وچ بڑا فرق ہوندا اے۔ نہ وی لگے، اخیر رہنا تے ایتھے ای اے نا۔ میرا مطلب اے تینوں تیرے ماپیاں نال ملا لیاواں۔ ایہہ تے بڑی چنگی گل اے۔ چل ٹھیک اے، توں سویرے ای میں تینوں لے جاواں گا۔ بیگ تیار کر لئیں، 10-12 دیہاڑے رہ لویں۔ اک گل تے دسو۔ کیہڑی گل؟ میرے باجھوں اداس تاں نہیں ہووو گے؟ نہیں، ہاں ہاں، مجبوری اے، تیرے ماپیاں نال ملنا وی ضروری اے۔ کہندے او تے میں نہیں جاندی۔ نہیں نہیں، توں گھر والیاں نوں مل آ، دل ہولا ہو جاندا اے۔ چلو، گلاں تے فیر وی ہوندیاں رہندیاں، پہلے چاہ پی لو۔ اچھا ابا جی۔ اچھا بیٹا، اپنا خیال رکھیں تے چھیتی مڑ آئیں۔ اچھا ماں جی، رب راکھا۔ رب راکھا۔ چل آسیہ، گڈی دا ویلا ہو گیا۔ اچھا ابا جی۔ اچھا بیٹا۔ کیوں جی، حیات محمد کرا گیا نا ہتھ فیر؟ او کی ہویا؟ ہونا اوہی سی، بڈھی نوں لے کے چلا گیا شہر، ساڈی دعوت رہ گئی اوتھے دی اوتھے ای۔ ایہدا مطلب ایہہ ہویا کہ میری گل سچی ہوئی اے نا۔ او حیات ہے ای بڑا فراڈیا۔ او شہر وچ پتہ نئیں کنا کو جھوٹ بول کے ویاہ کیتا سو۔ او چلو چھڈو یار اوہدیاں گلاں، آؤ چل کے بوٹے دے ہوٹل تے روٹی کھانے آں یار۔ چلو، چلو یار۔ بسم اللہ۔ وے، وے، وے میریا پترا، اینوں ایتھے نئیں، زمین تے نئیں رکھی دا، اینوں نرم نرم جگہ صوفے تے رکھی دا۔ چل میرا پتر۔ ماسی جی، تسی بے فکر ہو، میرے بھرا دے ویاہ دا سامان اے، اینوں دھیان نال ای رکھاں گا۔ چل رکھ۔ اے لو ماسی جی۔ سمان کدی ویکھیا وی ہونا اے۔ ٹھیک اے ماسی جی۔ ٹھیک اے۔ شاباش، شاباش، شاباش۔ رمان نال، رمان نال۔ ایہہ کتھے رکھنا جی؟ ایتھے، ایہہ سامنے۔ ویکھ لینا کہ کوئی کھڑیچ نہ ایہہ چ پوے، نئیں تے میں تہاڈے کول بھر لینی۔ نئیں ٹٹدا ماسی، نئیں۔ میں ویکھیا نئیں ایہو جیہا کدی سامان۔ نئیں جی۔ نئیں نا پوری حیاتی ویکھیا۔ نئیں جی۔ چلو جاؤ ہن۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ کرو، چلو جاؤ۔ ماشاءاللہ، سامان تے سامان آئی جان ڈیا اے۔ تے مینوں تے پتہ ای نئیں لگن ڈیا وی اینوں رکھنا کتھے جے۔ سارا گھر خالی پیا، جتھے دل کردا ای رکھ لے۔ توبہ، تہاڈے نال تے گل کرنی ای فضول اے۔ آسیہ، توں؟ ہاں ماں جی، مینوں سب خبر ہو گئی اے، پر اپنا گھر تے اپنا ای ہوندا اے۔ مگر تیری ایس گھر چ کوئی لوڑ نئیں۔ نئیں ماں جی، ایہہ وی تے میرا گھر اے، مینوں اندر آن دیو۔ نئیں، جد تک میرا پتر نئیں کہوے گا، میں تینوں اندر نئیں واڑاں گی۔ ماں جی، تسی اگے اپنی مرضی کر لئی اے تے میں تہاڈے اگے سی نئیں کیتی۔ ہن میری مرضی چلے، آسیہ ایتھے ای رہے گی۔ وے اڈ پڈ جانیا، ایہہ میں اگلی نوں کی جواب دیاں گی؟ اوہ تے میرے چٹے جھٹ چ سواہ پاوے گی۔ وے میں تے ایہہ کہہ کے ساک لیا سی کہ اوہنے اپنی پہلی زنانی نوں چھڈ دتا۔ ماں جی، تسی فکر نہ کرو، میں نویں ووہٹی نوں ایہہ احساس نئیں ہون دیاں گی کہ میں اوہدی سوکن آں۔ آسیہ۔ ایہہ ماں جی دی عزت دا مسئلہ اے یار۔ توں میریاں اکھاں اگے رہیں گا تے مینوں ہور کجھ نئیں چاہیدا۔ پورے چاواں نال ویاہیا اپنے پتر نوں ماں جی نے۔ لگدا اے ماں جی دیاں ساریاں سدھراں پوریاں ہو گئیاں نیں۔ آسیہ، حیات بڑا خوش اے۔ اوہناں نے داج دے نال نال حیات نوں 10 کلے زمین وی دتی اے۔ ایہہ ویکھ، میں 10-10 تولے دے کڑے تے چوڑیاں پہنائیاں نیں۔ بڑے سوکھے تے بڑے امیر لوک نیں۔ کی گل اے، توں ووہٹی ویکھن نئیں جائیں گی؟ حیات نوں 10 کلے زمین تے داج دے کے خرید لیا اے۔ حیات، توں اینا سستا ایں؟ باجی، میں غسل خانے جانا اے۔ لے جتی۔ جتی؟ میریاں تے لتاں ای نئیں، میں اپاہج آں۔ توں اپاہج ایں؟ میں اپاہج آں۔ ماپے اپنے سروں بوجھ لاہ کے، دولت چ تول کے آپ تے سوکھے ہو گئے نیں۔ پر ایہہ جھوٹ، ایہہ لوک مینوں جیون دین گے؟ مینوں جھوٹی تے دغاباز آکھن گے۔ ایہدے وچ میرا کی قصور اے؟ تیرا قصور بس ایہہ وے کہ توں عورت ایں۔ پر توں میری سونکن نئیں، میری بھین ایں۔ میں تیریاں لتاں بناں گی۔ سونکن؟ توں حیات دی ووہٹی ایں؟ ہاں، حیات دی ووہٹی تے تیری وڈی بھین۔ دھیے، توں اک واری فیر جت گئی ایں۔ توں جت گئی ایں، جت گئی ایں۔ سبسکرائب کیجیے میڈیا ماسٹر سپورٹ کو اور دبائیے اس گھنٹی کے آئیکن پر میرے آنے والے ویڈیو سب سے پہلے دیکھنے کے لیے۔